السلام علیکم بھائی جان، چند دن پہلے میانوالی دے وچ ہک واقعہ ہویا، جس دے وچ ہک ظالم باپ اپنی چند دیہاں دی دھی نوں فائر مار کے قتل کر چھوڑیا۔ اور میں اس نوں ایہہ آکھنا چاہنا کہ جس گھر ہووے دھی مڑ رحمت اس گھر دی محتاج ہوندی اے۔ بے غیرت کے قدراں جانن، غیرت مند نوں لاج ہوندی اے۔ اور جیندیاں رکھنی ڈھیر عقیدت، مویاں وارث منجی دی۔ پتر روئیندن قبراں توڑی، دھیاں دے نال ساج ہوندی اے۔ بہت اچھے۔ اور ست پتر وی ہونی جے کر، رب توں منگ ہک لازمی دھی۔ ست پتر وی ہونی جے کر، رب توں منگ ہک لازمی دھی۔ سب کجھ ہوندیاں رونق گھر اچ، کدن کوئی دھیاں باجھ ہوندی اے۔ واہ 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 واہ۔ اور قتل کریندیاں ہتھ کمبیوئی نہیں، ظالما ایہہ وی نہ سوچیوئی۔ قتل کریندیاں ہتھ کمبیوئی نہ، ظالما ایہہ وی نہ سوچیوئی۔ پتر جے ہوندے ہن پگ دے وارث، دھی وی سر دا تاج ہوندی اے۔ بہت اچھے۔